وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام آمینہ دے لال بیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار امام الانبیاء سید الاتقیاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی رحمت و بخشش دی دعا آل رسول اصحاب رسول اولیاء کرام علماء کرام محدثین کرام حفاظ کرام صلحائے اعظام بزرگان دین رحمہم اللہ تعالی اجمعین واسطے صاحب و عزیز ساتھیو، گزشتہ جمعہ اللہ پاک دی توفیق دے نال شام مکہ مکرمہ اس حوالے نال گفتگو کر چکے ہیں، اور آج دے اس مقدس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ العزیز میں اللہ پاک دی توفیق دے نال شان مدینہ المنورہ اس حوالے نال اپنی گزارشات نو اپنی گفتگو نو محدود رکھاں گا۔ دعا کریا جے اللہ رب العالمین مینوں شرح صدر دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے، اور رب العالمین سانو اس بابرکت علاقے دی حاضری نصیب فرمائے۔ حضرات، مدینے دا پہلا جیڑا نام ہے وہ یثرب ہے۔ یثرب نام
یہ اس وجہ تو پیا ہے کہ طوفان نوح تو بعد یہ جڑا علاقہ ہے اس علاقے سے سیدنا نوح علیہ السلام دے بیٹے نے سام اور انہاں دا بیٹا عمالقہ یہ جڑی اولاد ہے اس اولاد دے وچوں کسے دا نام یسرب سی اور یہ لوگ اس جگہ تے آباد ہوئے اور اسے تو ہی یہ نام جڑا ہے یسرب رکھ دیتا گیا. اور پھر جدو آقا علیہ السلام ہجرت کر کے مکے و مدینے پہنچے تو یہ نسبت آقا علیہ السلام دی طرفے ہوئی اور اس وجہ تو یہ نام مدینہ الرسول رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ یعنی شہر رکھ دیتا گیا. اللہ پاک نے بہت سارے فضیلتاں عظمتاں فضائل اس شہر نو عطا فرمائے نے. جیویں کہ کئی عظمتاں کئی شاناں مکہ نو ملیاں نے، اسی طرح ہی کئی فضائل کئی شاناں اس شہر مدینے نو بھی ملیاں. اس شہر دی عظمت نو سمجھنے تے اس بات کو بھی سمجھے آجے کہ آقا علیہ السلام دے جدو پیدا ہون دی واری آئی پیدائش دا علاقہ اللہ پاک نے ادو مکے شہر دا انتخاب کیتا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے شہر دے اندر پیدا ہوئے اور پھر آقا علیہ السلام دی زندگی دے اندر جدو مکے والیاں نے تنگ کیتا ہے آقا نبوت دا اعلان کیتا ہے آقا توحید سنائی تے توحید سنان دی پاداش دے اندر آقا علیہ السلام نو جدو تنگ کیتا گیا ہے تے پھر اللہ پاک نے حضور علیہ السلام لئی جس شہر دا انتخاب کیتا ہے کہ پیارے محبوب ہن مکہ چھڈ کے جس علاقے دے اندر تسی رہنا
جس علاقے دا میں انتخاب کیتا ہے وہ شہر مدینہ المنورہ ہے، اور نال آقا علیہ الصلوۃ والسلام اللہ پاک یہ حکم دیتا ہے پیارے محبوب جی تسی دعا بھی منگتے آ رہے ہیں۔ جڑی آیت میں شروع دے اندر پڑھی ہے نا یہ دعائیہ کلمات نے، اللہ پاک حکم دے رہے نے سونے محبوب نو کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیے وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا۔ اے میرے محبوب پیغمبر جی وَقُلْ اور تسی کہو رب ادخلنی مدخل صدق وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ، اے ربا سونیا رب ادخلنی، اے میرے رب ادخلنی مدخل صدق، منو تسی جتے بھی لے جانا چاہندے جے منو لے جاؤ تے اچھے انداز دے اندر لے جاؤ، وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ، تے جس علاقے دے اندروں لے جانا چاہندے جے اس علاقے دے اندروں میں اچھے طریقے دے نال اچھے انداز دے نال لے جاؤ، وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا۔ تے ربا سونیا میری دعائے وے اللہ علاقہ چنگا دے دے، اللہ چنگے علاقے چو لے جان لگے ہو، جس علاقے چو لے کے جانے اچھے انداز ربا لے کے جایا جے، تے جس علاقے چو پہنچانے اچھے انداز دے اندر پہنچایا جے، تے اللہ سونیا منو غلبہ عطا کر دیا جے، تے میری امداد جڑی ہے انہوں مقرر کر دیا جے۔ اللہ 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 حضرات محترم اللہ رب العالمین نے آقا علیہ السلام دے ہجرت لئی جس شہر دا انتخاب کیتا ہے اور رب العالمین نے کیتا ہے، تے نبی پاک نو حکم ملے ہے سونے دعا تسی کر دے رہنے تے اٹھکانا تے علاقہ چنگا تو میں عطا کر دیاں گا۔ پھر کنا پیارا علاقہ اللہ رب العالمین نے سونے محبوب پیغمبر نو عطا کیتا ہے۔ اللہ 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 حضرات آئیے ذرا سنیے، اے علاقہ بھی بڑا ہی پیار ہے تے اس علاقے دے جڑے لوگ نے وہ بھی بڑے پیارے نے، اور وہ علاقے دے لوگاں لئی اللہ پاک قرآن مجید دے اندر اعلان فرمان دینے اے سونے محبوب پیغمبر جی والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اے سونے محبوب جی او جڑے لوگی جڑے تواڈے نال مکہ چھڈ کے تے مدینے دے اندر آئے نے، جنہ ہجرت کیتی ہے تے جناب بالا اللہ دے راہ دے اندر جہاد کیتا ہے،
او جڑے لوکی تے جڑے جناب والا مدینے دے اندر پہلے موجود نے تے انہاں مہاجرین دی جناب مدد کرن والے نے اللہ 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 اولئک هم المؤمنون حقا اے پکے مومن نے اللہ اکبر حضرات محترم آپ فضیلت تے عظمت حضرات مکے والیاں دی بھی اللہ پاک نے بیان کی تھی مدینے والیاں دی بھی بیان کی تھی ہے اللہ دے سونے محبوب نو اللہ پاک فرما رہے نے سونے محبوبہ جڑے تواڈے تے ایمان لے کے آئے تے مکے دے اندروں تواڈے نال چل پے یا مدینے چ رہ کے تے تانوں سہارا دتا ہے اے پکے مومن نے اے سچے مومن نے لہم مغفرت و رزق کریم انہاں لئی مغفرت بھی ہے تے انہاں لئی عزت والا رزق بھی ہے انہاں لئی برکتاں والا رزق بھی ہے اللہ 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 حضرات آئیے ذرا سنیے مکہ بھی آلہ مدینہ بھی آلہ اور مدینے دی عظمت مدینے والے بھی آلہ مدینہ بھی آلہ مدینے چ رہن والے بھی آلہ مدینے دیاں شیواں بھی آلہ اللہ دے سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینے نال بڑا ہی پیار کیتا ہے مدینے نال بڑی محبت کیتی ہے مدینے نال بڑی محبت دا اظہار کیتا ہے اللہ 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 حضرات محبت ویکھنا چاہندے جے آقا دا پیار ویکھنا چاہندے جے تے اس انداز نال ویکھیا جے میرے آقا علیہ السلام جدو ہجرت کر کے مکے و مدینے پہنچنے تے نبی دے صحابہ دا مدینے دے اندر نویں نویں جو آئے نے اپنا علاقہ مکہ چھڈ کے آئے نے حضرات دل نہیں لگدا اللہ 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 تے ایک نبی دا صحابی حضرات بیمار ہو جاتا ہے میرے آقا علیہ السلام اللہ اکبر حضرات جدو صحابہ نو ویکھیا ہے حضرات بیمار ہو گئے نے حضرات محترم بلکہ ایک نہیں بعض روایات جو پتہ چل جائے سیدنا ابو بکر بھی بیمار ہوئے سیدنا جدو بلال بیمار ہوئے نے پھر آقا علیہ السلام نے اس شہر لئی دعاواں منگنیاں شروع کر چھڑیاں نے میرے آقا علیہ السلام پھر مدینے لئی دعاواں منگیاں نے اللہ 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 آقا علیہ السلام نے کدے برکت دیاں دعاواں منگیاں حضرات محترم کدی کسے انداز سے دعاواں منگیاں کدی کسے انداز سے دعاواں منگیاں اللہ اکبر اور روایات دا مطالعہ کریے نا صحیح مسلم شریف دے اندر آمد ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اللہ اکبر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرات مدینے دے اندر تشریف فرما مدینے دے اندر جدو آ گئے تے مدینے والے نبی دے صحابہ دا انداز پتہ کیے جدو بھی کوئی نواں پھل آمد ہے حضرات سنیا جے جناب جدو بھی نواں پھل آمد ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ او جڑا پھل سب تو پہلا توڑ کے جدو لے کے آمدے نبی پاک دے کول لے کے آمدے آقا علیہ السلام پھر جناب والا ایدے لئی دعاواں کر دے آقا جناب والا دعا کریا کر دے اللہ
بارک لنا فی ثمرنا اللہم بارک لنا فی ثمرنا وبارک لنا فی مدینتنا وبارک لنا فی سائنا وبارک لنا فی مدنا اللہم ان ابراہیم عبدک و خلیلک و نبیک و انی عبدک و نبیک و انہو دعاک لمکہ و انی ادعوک للمدینہ بمثل ما دعاک لمکہ و مثل ہی معہو۔ حضرات محترم سونے نبی حضرات اس پھل نو لے کے سب تو پہلا دعا کر دے اللہم بارک لنا فی ثمرنا، اللہ سونیا ساڈے پھلاں دے اندر برکتاں پا دے، وفی وبارک لنا فی مدینتنا، اللہ سونیا ساڈے شہر دے اندر برکتاں پا دے، وبارک لنا فی سائنا وبارک لنا فی مدنا، ساڈے سا دے اندر بھی برکتاں پا دے، ساڈے مد دے اندر بھی برکتاں پا دے۔ اے سات مد جیڑا ہے نا اے پیمانہ اے چیز نو ناپن والا، اے پیمانہ اے انج کہہ لو وزن کرن والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرات دعاواں منگیاں نے تے نبی پاک پتہ کی آندے نے اللہم ان ابراہیم عبدک و خلیلک و نبیک، اللہ سونیا سیدنا ابراہیم علیہ السلام تیرے بندے بھی نے، تیرے خلیل بھی نے، اللہ تیرے نبی بھی نے، تے ربا سونیا انی عبدک و نبیک، میں تیرا بندہ بھی ہاں تے تیرا نبی بھی ہاں۔ اللہ سونیا سیدنا ابراہیم علیہ السلام نے مکے لئی دعاواں منگیاں نے، تے ربا سونیا میں مدینے لئی دعاواں منگدا واں۔ اللہ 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 سونیا جویں تسی مکے نو برکتاں عطا کیتیاں نے، اللہ سونیا جویں نبی ابراہیم نے مکے لئی دعاواں منگیاں میں مدینے لئی منگدا، جو تسی مکے نو عطا کیتا ربا اوہی مدینے نو عطا کر دیو۔ اللہ مدینے نو بھی انج دیاں برکتاں عطا کر دیو، انج دیاں خیراں عطا کر دیو نا۔ اللہ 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 حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم اے دعا منگ دے، پھر آقا علیہ السلام کسے بچے نو بلان دے تے او جڑا پھل آیا ہویا ہے او بچے نو دے دندے، بچیاں دے اندر تقسیم کر دندے۔ اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرات مدینے نال پیار کیتا ہے، مدینے نال محبت کیتی ہے، اور سیدنا جدو بلال رضی اللہ تعالی عنہ تے جناب ابو بکر بیمار ہوئے نے، بخاری شریف دے اندر آمدا ہے میرے آقا دعا منگ دے نے اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ وصححہ وبارک لنا فی سائہا ومدہا ونکلہمناہا فجعلہا بالجہبہ۔ میرے آقا دعا منگیے اللہ سے مدینے دی محبت، اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ، اللہ مدینے دی محبت انج دلان دے اندر پا دے جمیں مکے دی محبت
دلاں دے اندر پائی ہے اللہ سونیا اے دے شاہ دے اندر برکتاں پا دے اے دے مد دے اندر برکتاں پا دے تے ربا آ جڑی وبا آئی ہے آ جڑی بیماری آئی ہے اللہ سونیا اینو جوفے دی طرف لے جائے اللہ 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 حضرات میرے آقا علیہ السلام نے مدینے نال پیار کیتا ہے مدینے نال محبت کیتی ہے اللہ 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 مدینے نال عقیدت دا اظہار کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے نال حضرات محترم حضرات عقیدت دا اظہار کیتا ہے اور یہی وجہ ہے نا آقا محبت دیاں دعاواں منگیاں نے آج ہر جڑا مسلمان ہے او دا جناب والا انداز کی ہے او مکے نال بھی پیار کر دے او مدینے نال بھی پیار کر دے او مکے نال بھی عقیدت دا اظہار کر دے او مدینے نال بھی پیار دا اظہار کر دے او مکے جان نو بھی او دا دل کر دے او دا مدینے رہن نو بھی دل کر دے ہر مومن بندہ او دی تڑپی ایوے او دی تمنائی ایوے او دی آرزوئی ایوے او دی حسرتی ایوے یار دن تو رات نہ ہووے میں مدینے چلے جانا رات تو دن نہ چڑھے میں مکے تے مدینے دیاں سیرہ کر آنا اللہ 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 اور ایسے لئی کہن والا کہندہ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ اس لئی تے رہندیاں نے اوے اس لئی تے رہندیاں نے ٹھنڈا میرے سینے وچ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ حج جدو جاندے نے تے اوے حج جدو جاندے نے رک جیا پیندا اے اوے حج جدو جاندے نے تے رک جیا پیندا اے سانو بھی بلا لے مولا سانو بھی بلا لے مولا دل ساڈا کہندا اے حج جدو جاندے نے تے رک جیا پیندا اے سانو بھی بلاوے مولا دل ساڈا کہندا اے ہووے منظوری مولا ہووے منظوری مولا اسی مہینے وچ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ روح مکے رہندی ہے دل رہندا اے مدینے وچ حضرات آئیے ذرا سنیے مدینے نال پیار کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں نبی پاک دے پیار دیاں گلاں سنانا چاہتا حضرات کلے شہر مدینے نال ہی پیار نہیں کیتا بلکہ مدینے دیاں شہواں نال بھی نبی پاک نے پیار کیتا اللہ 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 مدینے دے اندر مدینے دے گولی او دے جناب والا پہاڑ اللہ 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 ہر مسلمان جان دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پتہ کیے او دے نال بھی آقا پیار کیتا مدینہ مدینہ رہ گیا مدینے دیاں شہواں نال بھی آقا پیار کیتا اللہ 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 میرے آقا پتہ کی فرماندے نے جدو آقا علیہ السلام احد پہاڑ نو ویندے آقا علیہ السلام فرمایا کر دے سن ہاذا یحبنا ونحبہ آج
جڑا احد پہاڑ نا اے ساڈے نال محبت کردا ہے، اے میں رب دے نبی نال پیار کردا ہے تے میں رب دا نبی احد پہاڑ نال پیار کردا ہے۔ اللہ اللہ اللہ۔ اور حضرات محترم مشہور واقعے آئے نا میرے آقا علیہ السلام ایک دفعہ نا حضرات محترم احد پہاڑ تے گئے نے، نال میرے آقا دے یار جیارے گار جناب ابو بکر بھی نے، نال میرے آقا دے یار حضرت عمر تے حضرت عثمان بھی نے۔ احد پہاڑ جیڑا ہے نا میں تے کہاں گا پیار دے اندر حضرات ہلنا شروع کیتا ہے۔ اللہ اللہ اللہ۔ تے آقا علیہ السلام پتہ کی فرماندے نے، اے آقا فرماندے نے اس بت احدن، اوے احد پہاڑ ٹھہر جائے، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ اوے احد رک جا، احد ٹھہر جا، احد حرکتاں نہ کر، تیرے اتے رب دا نبی کھڑا، ایک صدیق کھڑا تے دو شہید کھڑے نے۔ حضرات نبی پاک دی گل سن کے احد نو پہاڑ نو حضرات میرے نبی نال پیار ہے، آقا نو اس پہاڑ نال پیار ہے۔ آپ پیار دے اندر ویکھ لا انداز کنج دا اپنایا آئی، محبت دا انداز ویکھنا۔ اللہ اللہ اللہ۔ ذرا جا کے میری گل نو سنیا جے، آقا علیہ السلام دے جان تے پہاڑ ہلیا، آقا جدو حکم کیتا اس بت احد، اوے احد ٹھہر جا، تے جناب والا اے احد ٹھہر جاندا ہے، اے گل پیار دے اندر من دے، اے عقیدت دے اندر حضرات احد نے ہلنا بنا بند کر چھڑیا ہے۔ مسلمان تو نہیں ہے، مسلمان میں میاں، میں ایتھے رک کے تے ایک گل کرنا چاہنا، او اللہ دیا بندیا احد پہاڑ کنیا شامنا والا ہے۔ احد پہاڑ جیڑا ہے حضرات پیار دے اندر آگے احد پہاڑ نے گل منی ہے، ہلیا کوئی نہیں ہے۔ اللہ اللہ اللہ۔ یار اسی بھی آقا نال پیار دا دعویٰ کر دیا، محبت دا دعویٰ کر دیا، اسی بھی آمدے ہیں سانو آقا نال بڑا پیار ہے، سانو آقا نال حضرات محبت بڑی ہے، سانو عقیدت بڑی ہے۔ پر ذرا سوچے تے صحیح نہ کدی غور کیتا ہی وہ پہاڑ ہو گئے حضرات آقا دی گل من کے تے رکے ہے، تے اسی کئی آقا دیاں گلاں حضرات جنہ دا خیال ہی کوئی نہیں، کئی گلاں جناب جنہ نو کنڈ کری جاندے ہیں، گلاں من دئی نہیں کیے جناب گل تے ٹھیک ہے، پر کی کریے برادری دے اندر رہنا ہے، علاقے دے اندر رہنا ہے، پنڈ دے اندر رہنا ہے۔ حضرات رشتہ دار نے نا، رشتہ دار نے یار بیلی نے انہاں نال بھی تے رہنا ہویا نا۔ اللہ اللہ اللہ۔ ویر سونیا ذرا غور کرے نا، حضرات عقیدت دا اظہار کر، محبت دا اظہار کریا کر، جیڑا محبت کردا ہے وہ گل مندا ہے، جیڑا محبت کردا ہے وہ محبت دا ثبوت بھی دیندا ہے۔ آ احد پہاڑی حضرات محبت کردا ہے، آقا فرماندے نے یحبنا ونحبہ، اے میرے نال پیار کردا ہے میں ایدے نال پیار کردا ہے۔ اور جناب والا محبت دا احد پہاڑ ثبوت بھی دیتا ہے، ثبوت دیا کر، حقیقت دا اظہار کریا کر، محبت دا اظہار کریا کر، آقا دی گل من کے کریا کر، آقا دی سنت اپنا کے کریا کر، آقا دا طریقہ اپنا کے کریا کر۔ اللہ اللہ اللہ۔ حضرات میں مدینے دی شان سنا رہے ہیں، مدینے دی عظمت سنا رہے ہیں، مدینہ پاک دے نال اللہ دے نبی نے پیار کیتا ہے، مدینے نال ہی پیار نہیں، مدینے دے جناب والا حضرات محترم میں جے انج کہاں تے گل بڑی نہیں، گل بری نہیں ہے، گل غلط نہیں ہے،
میرے آقا مدینے نال بھی پیار کیتا ہے تے مدینے دے ذرے ذرے نال پیار کیتا ہے اللہ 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 آقا مدینے دے پہاڑ نال پیار کیتا ہے اور آقا علیہ الصلوۃ والسلام حضرات مدینے دے رہن والے نال بھی پیار کیتا ہے آئیے ذرا سنیے نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات مدینے دے رہن والے نال کنج محبت دا اظہار کیتا کنج پیار دا اظہار کیتا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ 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 آقا پتہ کی فرماندے نے سونے نبی دا فرمانے مبارک سنیا جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے فرمانے مبارک مسلم شریف دے اندر آمدا ہے آقا فرماندے نے لا یحبہم الا مؤمن ولا یبغضہم الا منافق من احبہم احبہ اللہ ومن ابغضہم ابغضہ اللہ میرے تے تواڈے پیر و مرشد فرماندے نے آقا فرماندے نے اے مدینے دے رہن والے جڑے نے انہاں نال پیار او کرے گا جڑا مومن ہوئے گا تے مدینے دے رہن والے انہاں نال جناب والا بغض او رکھے گا جڑا منافق ہوئے گا حضرات انج کہنا چاہنا آقا فرماندے نے جڑا مدینے والے نال پیار کردا مدینے والے دے نال جڑا پیار ہے نا اے ایمان دی تے منافقت دی نشانی ہے جڑا پیار کردا او بندہ مومن ہے جڑا مدینے والے نال پیار نہیں کردا او بندہ منافق ہے اور آقا پتہ کی فرماندے نے آقا فرماندے نے من احبہم احبہ اللہ ومن ابغضہم ابغضہ اللہ جڑا مدینے والے نال پیار کردا او اللہ دا پیارا جے تے جڑا مدینے والے نال بغض رکھدا او رب دا بھی جناب والا او مبغوض دے او دے نال رب پیار نہیں جے کردے اللہ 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 کتے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے دے رہن والے نال محبت دا اظہار کیتا آئیے ذرا سنیے دھوکھا تے فریب جیڑا ہے نا حضرات ہر جگہ تے ہی غلط ہے دھوکھا فریب کرنا نہیں چاہیدا اوور آل جناب والا دھوکھا فریب تے ٹھگی غلط کام ہے نا لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خصوصی طور تے منع کیتا ہے آقا فرماندے نے جڑے مدینے والے نے نا انہاں نال دھوکھا نہیں جے کرنا انہاں نال فریب نہیں جے کرنا انہاں نال ٹھگی نہیں جے کرنی آقا پتہ کی فرماندے نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے مبارک بخاری شریف دے اندر آمدہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا یقیدو اہل المدینہ احد آقا فرماندے نے اور کوئی بھی جڑا بندہ ہے مدینے والے نال دھوکھا نہ کرے کوئی بھی بندہ مدینے والے نال فریب نہ کرے ہاں اور اگے کی آقا فرماندے نے آقا فرماندے نے الا ان ما کما ینماء الملح فی الماء آقا فرماندے نے جیڑا بندہ مدینے والے نال دھوکھا کرے گا مدینے والے نال فریب کرے گا وہ انجی پانی دے جناب وہ انجی پگھل جائے گا وہ انجی گھل جائے گا جیویں نمک پانی دے اندر گھل جاندا ہے جیویں نمک دا پانی چ رہ کے وجود نہیں جرندا
جڑا مدینے والیاں نال دھوکھا کردا ہے آقا فرماندے نے او دا بھی دنیا تے وجود نہیں جے رہندا او گھل جاندا او مک جاندا او مٹ جاندا اللہ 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 ایک اور حدیث پاک سنیا جے میرے تے تواڈے پیر و مرشد فرماندے یار مدینے نال میرے آقا نو کنی محبت ہے تے مدینے والے نال کنی محبت ہے مدینے والے او نے جناب جنہاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نال پیار دا اظہار کیتا ہے محبت دا اظہار کیتا ہے عقیدت دا اظہار کیتا ہے جدوں مکے والے نے تنگ کیتا ہے مدینے والے نے محبت دا اظہار کیتا ہے اور آقا پتہ کی فرماندے نے آقا فرماندے نے مدینے والے نو تکلیف نہ دیا جے تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرات محترم آقا فرماندے نے اللہ سونیا ومن اراد اہلھا بسوء عذابہ اللہ کما یذوب الملح فی الماء آقا فرماندے نے جڑا مدینے دے اندر اللہ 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 مدینے والےاں نو جڑا تکلیف دے او انجی پانی دے جناب گھل جائے جویں نمک پانی دے اندر گھلدا ہے حضرات محترم ٹھگی بھی مدینے والےاں نال نہیں کرنی آقا دی حدیث پاک دس دی ہے کہ مدینے والےاں نو تکلیف بھی نہیں دینی اوتھے جا کے جناب مدینے والےاں نو پریشان بھی نہیں کرنا مدینے دے اندر جا کے میں انج کہنا چاہتا فتنہ تے فساد بھی نہیں کرنا اللہ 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 او مدینہ جیڑا او مکرم جگہ ہے مدینہ جیڑا محترم جگہ ہے اللہ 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 میرے آقا نے مدینے والے نال بڑا ہی پیار کیتا ہے آئیے ذرا سنیے نا فتح مکہ تو بعد دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے غزوہ حنین لڑی ہے حضرات جنگ حنین دے اندر جدو اللہ پاک نے فتح عطا کر چھڑی ہے تے مکے والے نویں نویں مسلمان ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام انہاں دی دل جوئی لئی انہاں نال تعاون کرن لئی آقا علیہ الصلوۃ والسلام نے جڑا مال غنیمت حنین تو ملے ہے وہ مکے والےاں نو دے چھڑے آئے مکے والےاں دے اندر تقسیم کر چھڑے ہے تے مدینے والے جڑے لوگ نے نا حضرات محترم انہاں نو جناب والا انہاں دے کچھ جڑے نوجوان نے نا انہاں نے دل دے اندر خیال آیا ہے کہ آ جڑا انداز چنگا ہویا ہے وہ نویں نویں مسلمان ہوئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرات محترم سارا ہی مال غنیمت جڑا ہے نا انہاں نو عطا کر چھڑیا ہے میرے آقا نو پتہ چلے ہے میرے آقا نے مدینے والے انصاری جڑے بزرگ صحابہ نے انہاں نو بلا لیا ہے آقا علیہ الصلوۃ والسلام گل بات کیتی ہے آقا علیہ الصلوۃ والسلام جدوں میرے آقا فرماندے نے او مدینے والے میں انج کہنا چاہنا آقا فرماندے نے مدینے والے اے میرے انصار صحابہ مینوں پتہ تسی میرے تے بڑیاں نیکیاں کیتیاں تسی میرے تے جناب والا میرے نال بڑا پیار دا اظہار کیتا ہے میرے صحابہ دا خیال رکھیا ہے جڑے مہاجر آئے نے انہاں دا خیال رکھیا ہے تواڈیاں نیکیاں بڑیاں نے پر اے میرے صحابہ ادا مطلب اے تے نہیں ہے نا کسے موقع تے جے تانوں میں رب دا نبی میں اپنے انداز کہنا چاہنا میرے آقا فرماندے ہونے ہے میرے صحابہ ادا مطلب اے تے نہیں نا کہ کسے موقع تے تانوں مال نہ ملے تے تسی جناب والا دل دے اندر برا محسوس کرو دل دے اندر اس گل نو جگا دیو تے نبی دے صحابہ جڑے نے انہاں دے اکھاں دے اندر آنسو آ جاندے نے آندے نے رب دے نبی جی سانوں تے تواڈے تے اعتراض کوئی نہیں سانوں تے تواڈے تے شکایت ہی کوئی نہیں چلو جے کچھ نوجوان کم عمر جناب نوجواناں نے جے ایک گل کاری لئی ہے تے اسی معافی چاہندے ہیں اللہ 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 اس موقع تے میرے آقا فرماندے نے او مدینے والے اے
انصار مدینہ تہاڈی قسمت دے کیا کہنے وہ جڑے مکے والے نے جڑے نویں نویں مسلمان ہوئے نے انہاں نوں میں اٹھ دتے نے انہاں نوں میں بکریاں دتیاں نے انہاں نوں میں مال غنیمت دیتا ہے پر انصار مدینہ ذرا اس گل تے بھی تے دھیان کرے آجے انہاں نوں اٹھ بکریاں دتیاں نے تے میں رب دا نبی تانوں دتا ہے میں رب دا نبی تواڈے حصے دے اندر آیا اللہ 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 میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے مدینے والے کی گل ہے تسی اس ونڈ تے راضی نہیں وہ بکریاں لے گئے وہ مال و دولت لے گئے تے تسی رب دا نبی لے گئے تے مدینے والے پتہ کی آمدے نے مدینے والے آمدے نے سو سوار اسیاں راضی سو سوار اسیاں راضی تے کریے شکر ربانا سو سوار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا صلی اللہ علیہ وسلم ساڈی ونڈ محمد آیا جڑا سرور دوواں جہان لوگ گرانوں لے کر جاؤ اٹھ بکریاں تے گائی اسائیں گرانوں لے کر جائیے اسی گرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی تے لوکاں دی دولت مکدی اوڑک نوں مک جاوے لوکاں دی دولت مکدی اوڑک نوں مک جاوے ساڈی دولت پاک پیغمبر ساڈی دولت پاک پیغمبر اتے اللہ نال ملاوے ویکھ لے مدینے نال میرے آقا نو پیارے تے مدینے والے نال بھی آقا نو پیارے اللہ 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 حضرات آئیے ذرا سنیے میں کیڑی کیڑی گل دا تذکرہ کرا میں مدینے دی کیڑی کیڑی شے دا تذکرہ کرا میں آقا دی جدو سیرت پڑھ لانا حضرات پتہ کی صحابہ بیان کر دینے میرے آقا جدو کسے سفر تو واپس آمدے تے واپس آندیاں ہویا جدو مدینہ شہر نظر آنا شروع ہو جاندا اللہ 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 میرے آقا مدینہ پاک دے نال اتنا پیار کر دینے اتنی محبت دا اظہار کر دینے میرے آقا علیہ السلام جس سواری تے سوار نے اس سواری نو اڈی مار دینے اس سواری نو تیز کر لیندے نے ذرا جلدی کر مدینے چلیے اپنے شہر دے اندر پہنچیے اپنے علاقے دے اندر پہنچیے اللہ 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 یار عجیب ہی منظر ہے حاجی بھی جاندے نے حضرات جدو بس دے اندر بیٹھے جدو گڈی دے اندر بیٹھے ہاں لوگ بھی دس دے نے حضرات او جڑا مدینے دا علاقہ ہے او جڑی فلان چیز ہے نا او مدینے دی نظر آندی ہے ہر دی دل دی تڑپ ہر دے دل دی تمنا ہر دے دل دی آرزو حضرات کو بس دے اندر ہوئی بیٹھا وہ گڈی دے اندر ہوئی بیٹھا
ٹکٹ کی لگا لیندا حضرات کیڑی گلی ہوے میں مدینے دے اندر پہنچ جاواں میں مدینے دی اس شادیاں زیارتاں کر لواں میں مدینے نال پیار دا اظہار کر لواں میں مدینے نال محبت دا اظہار کر لواں اللہ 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 یار مدینہ جگہ ہی انج دی ہے مدینہ شہر ہی انج دا ہے مدینہ علاقہ ہی انج دا ہے اللہ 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 اودے نال میرے آقا پیار کیتا ہے مدینہ او علاقہ جدے لئی میرے آقا نے دعاواں منگیاں نے مدینہ او علاقہ جدے بارے دے اندر میرے آقا حکم دیتا ہے ایتھے فتنہ فساد منائے ایتھے جناب والا لڑائی تے جھگڑا منائے ایتھے جناب والا کسے نو فریب دینا منائے اللہ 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 حضرات محترم مدینہ جیڑا ہے نا ایتھے تک جناب مدینے دے بارے دے اندر آڈر آقا فرماندے نے مدینے دے اندر خاردار جیڑا درخت ہے نا انہوں کٹنا بھی منائے اللہ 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 حضرات شکار کرنا منائے اللہ اکبر مدینہ عزت والا مدینہ احترام والا مدینہ شانہ والا مدینہ مقام والا اللہ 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 حضرات میں تے گل کر رہا سا مدینے دے اندر رہنا جیڑا ہے بڑیاں عظمتاں والا میرے آقا مدینے نال پیار کیتا ہے مدینے والیاں نال پیار کیتا ہے مدینے دیاں شہواں نال پیار کیتا ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام پتہ کی فرماندے نے آقا فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان مبارک ہے آقا فرماندے نے تواڈے وچوں جیڑا چاہندا ہے نا کہ جدے کول اے طاقتاں نے من استطاع ان یموت بالمدینۃ فلیمت بہا آقا فرماندے نے جڑا تواڈے وچ اے طاقتاں رکھدا ہے کہ او مدینے دے اندر فوت ہوے اونوں چاہیے کہ او کوشش کر کے مدینے دے اندر فوت ہوے اللہ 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 تے جڑا مومن بندہ مدینے دے اندر فوت ہوے گا نا آقا فرماندے نے فإنی اشفاء لمن یموت بہا آقا فرماندے نے او جڑا بندہ جڑا مدینے دے اندر فوت ہوے گا میں رب دا نبی او دی سفارش کراں گا اللہ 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 یار میں انج کہنا چاہتا حضرات میں پہلیاں تے مگرلیاں حدیثاں نو ملا کے انج کہنا چاہتا یار جینا بھی مدینے دا تے مرنا بھی مدینے دا زندگی بھی مدینے دی تے موت بھی مدینے دی اور اسے لئے کہنے والا بڑی پیاری گل کر دے آئیے ذرا دعا کر لیے گلی ہووے مدینے دی ٹورن داتا مزہ آوے اے گلی ہوئے سب کہہ دیو آمین یہ دعائیہ کلمات نے گلی ہوئے مدینے دی ٹورن داتا مزہ آوے وہ باغوں کھجوراں دے پھرن داتا مزہ آوے گلی ہووے مدینے دی ٹورن داتا مزہ آوے کہ ہر مومن دی پتہ کی تمنا ہے آسینہ ممبر نالوے سبد گنبد دی چھاں ہووے آسینہ ممبر نالوے سبد گنبد دی چھاں ہووے اساں مدتاں دے سکدیاں نوں اساں مدتاں دے سکدیاں نوں ٹھہرن داتا مزہ آوے گلی ہووے مدینے دی مرن دا گلی ہووے مدینے دی ٹورن داتا مزہ آوے
محبوب نو اے حکم دیتا سونے محبوبہ وَقُلْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا۔ سونے دعا تسی کردے رہا جے تے ٹھکانہ میں رب تانوں چنگا عطا کر چھڈاں گا۔ آقا دعا منگیے، رب ہجرت دا حکم دیتا ہے، مکے چلے تے میرے آقا مدینے پہنچے اور انج دا ٹھکانہ اللہ پاک نے عطا کیتا ہے۔ آج بھی مدینے دے اندر ہی سونے نبی آرام فرما رہے نے۔ اللہ تمام مسلمانوں اس علاقے دی حاضری نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔